السلام علیکم جی۔ رات دے 11 the time ہوندا پیا۔ ایہہ تہانوں پچھے آواز آؤندی ہونی اے پئی، گانے لگے نیں انڈیا دے۔ کدی مجرے لگ جاندے نیں، کدی گانے لگ جاندے نیں، کدی اچی آواز دے وچ ڈی جے لگ جاندا، ڈسکو لگ جاندی اے۔ اج مینوں انج لگدا کہ کم خراب ہونا ای ہونا اے۔ جدوں میں بولنا نا، جدوں آہنا کوئی گل کرنا، تے فیر جیاں نوں غصہ لگدا کہ سانوں ڈکدا کیوں اے، سانوں بھیڑے کم دے اتوں روکدا کیوں اے۔ ہن ایہناں جیاں نوں، ایہہ پیلی پیا کوئی بندہ واہندا اے، کنک بیجدا پیا کوئی جٹ نا۔ ایہہ تسی ویکھ لو رہائشاں نیں، یعنی کہ کوئی ایہہ روہی نہیں، کوئی جنگل نہیں، ایہہ سارا تہانوں ایہہ لائٹاں نظر آؤندیاں پئیاں، پنڈ اے، یعنی کہ آبادی اے۔ تے آبادی دے بالکل قریب جناب عالی ایہناں نے گانے لائے نیں۔ ہن میں چلاں واں ڈکن، اوہنوں آہنا، ترلا کرنا کہ یار تیری مہربانی اے کہ توں خدا واسطے کر کے دن دے ٹائم، چلو میں ایہہ نہیں آہندا کہ گانے لایا کرو دن دے ٹائم، یا مطلب موٹر سائیکلاں دے اتے، ٹریکٹراں دے اتے ٹیپاں لا دیو اچی آواز دے وچ تے لوکاں نوں مطلب تسی ڈسٹرب کرو۔ ایہہ وائلیشن نہیں کرنی چاہیدی۔ جیہڑے مہذب معاشرے نیں اوتھے وی انج نہیں ہونا چاہیدا، لیکن خاص کر رات دے ٹائم یار تسی کیوں مطلب لوکاں دی نیند ڈسٹرب کردے او، کیوں پریشان تسی کردے او؟ ہن میں ایہہ اوہدے کول جانا پیا تے اوہدے نال جیہڑی میری گل ہوندی اے، ترلا ای کرنا میں، ہور کیہڑا اوہدے سر دے وچ کوئی شے کڈھ مارنی اے۔ تے اوہدے نال میں گل کراں گا، جے اوہنوں سمجھ آ گئی تاں وی، جے نہ سمجھ آئی تاں وی میں اوہدے نال گل کر کے نا تے تہاڈے نال شیئر کرنا کہ تسی مینوں دسو ایہدے وچ میں غلط ہاں کہ جاں اوہ غلط اے۔ تے جے تہانوں ایہہ گل سمجھ دے وچ آوے تے اپنے وی جیہڑے قریب نیں، جیہڑے تہاڈے نیڑے نیں، اوہناں نوں وی ایہہ آکھیا کرو کہ یار کم از کم کوئی تمیز سکھو، کوئی جین دا طریقہ سلیقہ سکھو۔ اور اگر تسی خود وی مطلب انج دا کوئی کم، کوئی غلطی نال کر بیٹھے ہو تے اگوں واسطے اس چیز دا ارادہ کرو کہ انج دی حرکت نہیں کرنی۔ ویکھو، ایہہ ہن ادھی رات دا اتوں ٹائم ہوندا پیا، مینوں ساہ چڑھ گیا۔ میں اوہدے کول جا کے جیہڑی گل ہوندی اوہ تہاڈے نال میں شیئر کرنا۔ لو جی، ایہہ تقریباً میں قریب قریب اپڑ ای آیا، گل کرنے آں اوہناں دے نال، ترلا کرنے آں۔ ویہندے پئے آواز، ماشاءاللہ جی، واہ واہ واہ۔ ایہہ ہن اوہنے روکی اے، ویکھ کے میرے ولوں ٹیپ نا روکی اے۔ چلو اوہدے نال گل کرن۔ ایہہ ہن اوہنے ویکھ کے نا میرے ولوں تے گانے روکے نیں۔ چلو اوہدے نال گل کرنے آں، جے اوہنوں سمجھ آ جاوے تے۔ ویہندا ہونا پیا وی کیہڑا بندہ ایس ویلے آیا۔ آ روکو، ہاں روکو، روکو۔ السلام علیکم بھائی، کی حال اے؟ صحت ٹھیک اے؟ ہور سب خیر خیریت؟ یار بھاجی، اک ترلا کرنا تہاڈے نال۔ تسی پیلی واہو، ساری رات واہو، تہاڈی گڈی اے، تہاڈی ٹیپ اے۔ ریکویسٹ ایہہ وے کہ جدوں تسی گانے لائے ہوندے نیں نا، نیندر خراب ہو جاندی۔ ترلا ای اے تہاڈے کہ، ہیں؟ گھر نیں نا نیڑے۔ تے ایہہ وے کہ تہاڈی مہربانی اے، جے تسی نہ لاؤ گے تے ایہہ تہاڈی مہربانی، جے لا وی لؤ گے تے ساڈا زور کوئی نہیں۔ ہیں؟ نیندر خراب ہو جاندی اے۔ دن the time ہووے تے گانے لگے ہون تے کوئی مسئلہ نہیں۔ اونج وائلیشن دن دے ٹائم we نہیں ہونی چاہیدی۔ ہاں جی، تے اونج مہربانی اے تہاڈی۔ گل دا برا تے نہیں منایا؟ ہیں؟ ویکھو، سیانے بندے، دانا بندیاں دا ایہہ کم ہوندا اے کہ اوہ ساڈا ترلا سمجھ جان کہ بھائی ہور، ہیں؟ ٹھیک اے جی، مہربانی، شکریہ۔ اونج جے دل کردا ہووے تے یار تسی دن دے ٹائم ہزار واری لاؤ، تہاڈی گڈی اے، تہاڈی ٹیپ اے۔ آہ ذرا نیندر خراب ہو جاندی اے بچیاں دی۔ چنگا، ہور کوئی چاہ شاہ، کوئی پانی، کوئی شے چاہیدی ہووے تسی، ایہہ قریب اے گھر ساڈا، کوئی شے چاہیدی ہووے دسو، میں تابعدار ہاں۔ چنگا جی، مہربانی۔ ہیں؟ ہاں، چلو مہربانی جی، اوہناں ساڈا ترلا من لیا۔ مہربانی، مہربانی۔